بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تسی دیکھ رہے ہو میرا پروگرام چار چفیرے شمائلہ نیاز دے نال۔ اور اج دی جیہڑی تازہ ترین اپڈیٹ ہے، اوہ ایہہ ہے کہ عالمی منظرنامے دے وچ اس وقت اک بہت وڈی خبر گردش کردی پئی ہے کہ غزہ دے حوالے نال امریکی صدر ڈونلڈ ٹرمپ دا اک امن دا پلان جیہڑا ہے نا، اوہ تیار ہو چکیا ہویا، اور اک ایسا پلان ہے جی ایہہ کہ جیہدے اقوام متحدہ دی سلامتی کونسل نے گزشتہ روز نکات دے نال نال کوئی 20 نکات جیہڑے نیں اوہ منظور کیتے نیں، اور 13 ممالک ایسے نیں پاکستان سمیت جنہاں نے اس دے حق دے وچ جیہڑا ووٹ دتا ہے، جد کہ روس تے چین نے ووٹنگ دے وچ حصہ تے نہیں لیا، لیکن قرارداد نوں ویٹو وی نہیں کیتا۔ لیکن ناظرین، اس قرارداد دے پچھے انسانی کہانی بڑی بھیانک ہے۔ اوہ ایہہ کہ 7 اکتوبر نوں ہون والے حملے، غالباً 7 اکتوبر 2023 نوں ایہہ حملہ ہویا، جس توں بعد ایہہ جنگ شروع ہوئی۔ اس دے نتیجے وچ 69,000 توں زیادہ فلسطینی شہید ہو گئے اور 1,70,000 توں زیادہ زخمی ہوئے۔ گھراں دے ملبے تھلے دبے معصوم بچے، ہسپتالاں دے باہر دوڑدیاں ہوئیاں ایمبولینساں تے ماواں دی جیہڑا نا اوہ لاشاں، جیہڑیاں لپٹیاں ہوئیاں سسکیاں نیں، اوہ اج وی پوری دنیا وچ گونجدیاں نیں۔ اج وی اوہ دنیا دے ضمیر دے اتے اک سوال بن کے کھڑوتیاں نیں۔ اسرائیلی قابض فوج دے حملے ہن کسے جنگ دی کہانی نہیں، بلکہ اجتماعی نسل کشی دا اک کھلا تے واضح ثبوت پیش کردے آ۔ عالمی برادری دی خاموشی اس المیے نوں مزید شدید بنا رہی ہے اور سلامتی کونسل وچ امریکی صدر دے ٹرمپ پلان دی منظوری توں بعد عالمی سطح دے اتے کوئی ملیا جلیا ردعمل اوہ وی دیکھن نوں ملدا پیا ہے۔ اقوام متحدہ دے سیکرٹری جنرل نے خبردار کیتا ہے کہ ایہہ قرارداد جیہڑی ہے اوہ جنگ بندی نوں برقرار رکھن دی جانب اک بڑا اہم قدم وی ہے۔ اقوام متحدہ نے امریکہ دے سفیر مائیک سیکیورٹی کونسل نوں دسیا ہے کہ بین الاقوامی فورس دے اہداف ایہہ ہون گے کہ اوہ علاقے نوں محفوظ بنان، غزہ دے وچ غیر عسکری کارروائیاں دی حمایت کرن اور دہشت گرداں دا نیٹ ورک جیہڑا ہے اوہنوں وی ختم کرن، اسلحہ ختم کرن اور فلسطینی شہریاں دی حفاظت نوں یقینی بنایا جائے۔ ہن تسی سوچدے پئے ہووو گے کہ امریکی صدر ڈونلڈ ٹرمپ دا جو غزہ پلان ہے، ایہدے وچ ہے کی؟ منظور شدہ پلان تے ہن تک منظر عام تے آیا ہی نہیں، لیکن کچھ دن پہلے وائٹ ہاؤس دی طرفوں غزہ امن پلان جیہڑا نا اوہ جاری کیتا گیا، جو کہ عالمی میڈیا دے ذریعے سامنے وی آیا۔ اوہناں وچ کچھ نکات جیہڑے نیں اوہ شامل سی، اوہناں تے عمل درآمد وی شروع ہو گیا۔ اس پلان دا جیہڑا اہم اور پہلا نکتہ ہے اوہ ایہہ ہے، نمبر 1 پوائنٹ جیہڑا ہیگا ہے کہ غزہ نوں مکمل طور تے دہشت گردی توں پاک تے پڑوسیاں دے نال جیہڑا نا اوہناں واسطے غیر خطرناک علاقہ جیہڑا نا اوہ بنایا جائے گا۔ دوسرا ایہہ کہ جنگ توں تباہ شدہ غزہ دی بہت وڈے پیمانے تے تعمیر نو ہوئے گی۔ دونوں فریقین دی منظوری دی صورت وچ جنگ فوری طور تے ختم ہوئے گی اور اسرائیلی فوج طے شدہ لائناں جیہڑیاں نیں اوتھے تک واپس جائے گی، وی جیہڑی لائن طے کیتی جائے گی اوتھوں واپس جائے گی۔ اس توں علاوہ جیہڑا نا اوہ 72 گھنٹیاں دے وچ وچ ایہہ معاہدہ جیہڑا نا اوہ قبول کیتا جائے گا اور جنے وی لوک ہیگے نیں، اوہناں وچ جیہڑے تمام زندہ تے شہید قیدی نیں، اوہناں دی واپسی وی ہوئے گی 72 گھنٹیاں دے اندر اندر۔ حماس دے ہتھیار پاؤن والے ارکان نوں عام معافی وی دتی جائے گی، جدکہ چھٹن والے جیہڑے خواہشمند نیں، اوہناں نوں اک محفوظ راہ دتا جائے گا۔ پانی، بجلی، صحت تے سڑکاں تے جیہڑی بیکریز دی بحالی ہے، اوہدے سمیت غزہ وچ فل سکیل امدادی آپریشن شروع کیتا جائے گا۔ امداد دی تقسیم صرف اقوام متحدہ تے بین الاقوامی ایجنسیاں دی نگرانی وچ ہوئے گی تے غزہ دے وچ اک غیر سیاسی ٹیکنوکریٹک جیہڑی عبوری حکومت ہے، اوہ بنے گی، جداں کہ نویں قائم ہون والے بورڈ آف پیس دی نگرانی حاصل ہوئے گی، جس دی سربراہی براہ راست صدر ٹرمپ کرن گے، جد کہ ٹونی بلیئر سمیت عالمی شخصیات وی ایہدا حصہ ہون گیاں۔ غزہ دی تعمیر نو تے توانائی منصوبیاں واسطے اعلیٰ بین الاقوامی ماہرین تے مشتمل اک پینل کم جیہڑا نا اوہ کرے گا۔ اک خصوصی اقتصادی زون جیہڑا نا اوہ قائم کیتا جائے گا۔ نکات تاں خیر پڑھدے پڑھدے واہوا سواد آ رہیا۔ اگے چلو بھئی، کوئی وی فلسطینی زبردستی بے دخل نہیں ہوئے گا۔ جانا چاہوے تے جا سکدا ہے، رہنا چاہوے تے رہ سکدا ہے۔ حماس تے دیگر دھڑیاں نے غزہ دی حکمرانی دے وچ کوئی کردار جیہڑا نا اوہ نہیں دتا۔ تمام عسکری انفراسٹرکچر مکمل طور تے ختم ہو جائے گا اور علاقائی ممالک حماس دی پابندیاں دی گارنٹی دین گے۔ غزہ دے وچ اک عبوری بین الاقوامی استحکام فورس تعینات وی کیتی جائے گی۔ اسرائیل غزہ دے وچ قبضہ نہیں کرے گا اور فورس دے کنٹرول توں بعد ہولی ہولی انخلا کرے گا، یعنی نکلدا جائے گا۔ حماس دے انکار دی صورت دے وچ امن زون اسرائیلی فوج تے فورس دے حوالے وی کر دتے جان گے۔ اسرائیل تے فلسطین بیانیہ تبدیل کرن واسطے بین المذاہب مکالمہ وی شروع کیتا جائے گا۔ فلسطینی اتھارٹی دا اصلاحاتی پروگرام ریاست دے قیام دی اک پہلی سیڑھی وی منیا جائے گا۔ امریکہ فریقین دے درمیان انہاں دے وچ مستقبل دی سیاسی حکمت عملی طے کراؤن دے وچ وی اک فریم ورک بنایا جائے گا۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ نے سلامتی کونسل دی قرارداد نوں تاریخی بریک تھرو قرار دتا ہے اور آکھیا ہے کہ اس دے ذریعے بورڈ آف پیس نوں باضابطہ منظور تے عالمی سطح دے اتے تسلیم کر لیا گیا ہے۔ ٹرمپ دے مطابق ایہہ غزہ دے وچ امن دے قیام دی طرف اک بہت وڈا قدم ہے اور اس بورڈ دی رکنیت دا اعلان وی چھیتی کیتا جائے گا۔ سب توں اہم گل ایتھے ایہہ ہے کہ اس نئے بورڈ آف پیس دی سربراہی خود ڈونلڈ ٹرمپ کرن گے۔ اقوام متحدہ وچ پاکستان دے مندوب عاصم افتخار نے سلامتی کونسل وچ سادہ لیکن دو ٹوک انداز دے وچ اپنا موقف وی رکھیا۔ انہاں نے آکھیا کہ پاکستان نے قرارداد دے حق دے وچ ووٹ صرف اک مقصد واسطے دتا ہے، غزہ دے وچ فوری طور تے خون ریزی رکے، جنگ بندی برقرار رہے، اسرائیلی افواج مکمل طور تے ایتھوں نکل جان تے بہت وڈے پیمانے دے اتے انسانی امداد جیہڑی ہے اوہ غزہ دے لوکاں تک پہنچ سکے۔ انہاں نے ایہہ چیز آکھی کہ اس پلان دے نال نال امن دی اک نئی امید جیہڑی ہے اوہ پیدا ہوئے گی۔ پاکستان دا موقف جیہڑا ہے اوہی ہے جیہڑا کہ فلسطین تے عرب دنیا دا ہے۔ جنگ توں بعد عوام اپنی سرزمین دے اتے رہندے ہوئے تعمیر نو کرن اور آزاد فلسطینی ریاست دی طرف اک بہت وڈی پیش قدمی ہووے۔ عاصم افتخار نے زور دتا ہے کہ پاکستان چاہندا ہے کہ کوئی وی بین الاقوامی امن فورس جیہڑی ہے اوہ اقوام متحدہ دے مینڈیٹ دے تحت کم کرے، جنگ بندی مکمل طور تے جیہڑا نا اوہدا احترام کیتا جائے اور اپنی تعیناتی صرف اسرائیلی انخلا توں بعد ہی شروع کرے، کیونکہ اصل ترجیح غزہ دے شہریاں دا تحفظ ہے۔ انہاں نے واضح کیتا کہ مختلف گروپاں دے وچ غیر مسلح جیہڑے کرن والا عمل ہے، اوہ فلسطینی نیشنل اتھارٹی دی نگرانی وچ سیاسی طریقے نال اگے ودھدا جائے گا۔ آخر وچ پاکستانی مندوب نے پاکستان دا دیرینہ موقف وی دہرایا ہے۔ انہاں نے آکھیا کہ جی 1967 دی سرحد دے اتے مبنی آزاد خودمختار فلسطینی ریاست ہی خطے وچ پائیدار امن دی واحد ضمانت ہے۔ دوجے پاسے حماس نے کھل کے اقوام متحدہ دی قرارداد نوں مسترد کر دتا۔ انہاں نے کہیا جی اسیں نہیں مندے ہیگے۔ انہاں دا کہنا ہے کہ غزہ دے وچ جو بین الاقوامی سرپرستی دا نظام مسلط کیتا جا رہیا ہے، ایہنوں عوام نہ قبول کردے ہے، نہ مقامی گروہ قبول کردے ہے۔ حماس دے مطابق بین الاقوامی فورس دے جو اہداف دتے گئے نیں، خاص طور تے مزاحمت نوں غیر مسلح کرن والے اہم نکات، اس فورس دی غیر جانبداری نوں مشکوک بنا دیندے نیں اور ایہنوں اک اس لڑائی دا براہ راست فریق بنا دیندے نیں۔ دوجے پاسے فلسطینی اتھارٹی دا موقف بالکل ہی الگ تھلگ ہے۔ انہاں دا کہنا ہے کہ قرارداد دے اتے جلد از جلد عمل درآمد شروع ہونا چاہیدا ہے تاکہ غزہ دے وچ جیہڑے حالات نیں اوہ نارمل ہو سکن اور اگے وی ودھ سکن۔ روس تے چین نے اس قرارداد دے اتے ووٹ تاں نہیں دتا، لیکن ایتھے اہم گل ایہہ وی ہے کہ ویٹو وی نہیں کیتا۔ یعنی کہ عرب تے مسلم ممالک دی حمایت یافتہ اک قرارداد آسانی نال منظور ہو گئی۔ تاہم ماسکو تے بیجنگ نے واضح اعتراض وی چکیا ہے۔ انہاں دا کہنا ہے کہ غزہ دے وچ امن دے واسطے جو پورا طریقہ کار بنایا گیا ہے نا، اوہدے وچ اقوام متحدہ نوں مکمل طور تے کھڈے لائن کر دتا ہے، میرا مطلب ہے سائیڈ لائن کر دتا ہے۔ اس توں علاوہ قرارداد دے وچ دو ریاستی حل دے مضبوط عزم دا ذکر نہ ہونا وی اک بہت وڈا مسئلہ ہے۔ بہرحال، ایہہ جیہڑی ڈیولپمنٹ سی، ایہہ ساری صورتحال سی تہاڈے سامنے رکھی ہے کہ بھئی چلدا کی پیا ہے۔ اس ساری صورتحال دے اتے میرے نال گل بات کرن واسطے موجود نیں ماہر عالمی امور ڈاکٹر شازیہ انور چیمہ صاحبہ۔ شازیہ صاحبہ، السلام علیکم، کی حال چال نیں تہاڈے؟ ٹھیک ٹھاک ہو؟ شازیہ جی، میری آواز آ رہی؟ جی بالکل آ رہی ہے، میں بالکل ٹھیک ہاں، تسی ٹھیک ہو؟ اللہ دا شکر جی، ٹھیک ٹھاک۔ ایہہ سارا انٹرو خیر تسی وی سن لیا۔ ویسے تہانوں کی لگدا ہے کہ سلامتی کونسل تے غزہ دے متعلق صدر ٹرمپ دے پلان دی جیہڑی منظوری ہے، ایہہ کنی کو وڈی پیش رفت ہے؟ کی تہانوں لگدا ہے کہ پلان دی منظوری توں بعد فلسطینی جیہڑے ہیگے نیں، اوہ کوئی سکھ دا ساہ لے سکدے؟ دیکھو، فلسطینیاں دے سکھ دے ساہ دا تے ساڈے کول فی الحال کوئی جواب نہیں۔ اسی وی بہت تکلیف چ، بڑی فٹیگ چ ہاں۔ تے بعد اوہدے چ بہت ساریاں امینڈمنٹ وی ہوئیاں نیں۔ ایہہ پروپوزل ہی سی جیہڑا کہ ساریاں پارٹیاں نوں دتا گیا سی، جنوں حماس وی اوہدے چ اپنی امینڈمنٹس کروا رہی سی، اسرائیل وی اپنی کروا رہے سن۔ ہن ریسنٹلی جیویں تساں اپنے انٹرو چ دسیا کہ رشیا تے چائنا نوں بہت زیادہ اعتراضات سن، اوہ ایہدا حصہ ہی نہیں سن بننا چاہندے۔ اوہناں دا خیال سی کہ اگر ایہنوں امپلیمنٹ کرا دتا جائے گا، اپارتھائیڈ سٹیٹ نوں تسی لیجیٹیمائز کر دو گے under the umbrella of United Nation۔ اوہناں نے کچھ اپنی امینڈمنٹس ایہدے وچ کرائیاں نیں، کیونکہ ایہہ پروپوزل ہے نا، معاہدہ تے ہے ہی نہیں نا، 21 پوائنٹ پروپوز کیتے گئے نیں۔ اوہناں نے آکھیا کہ سانوں ایہدے وچ ٹائم لائن چاہیدی ہے کہ ودڈرال کیویں کرے گی اسرائیلی فورسز جیہڑیاں نیں، اوہ ٹائم لائن وچ پواؤ، اوہ اوہناں نے وچ ایڈ کرایا۔ فیر جیہڑی I S F دی جیہڑی فورس دی گل پئی ہوندی ہے، اوہدا مینڈیٹ کی ہووے گا، کہ کیہڑیاں ملکاں دی ہووے گی۔ دوسری ہے کہ ایہہ جیہڑی پیس انیشیٹو ہے، ایہدا ہیڈ جیہڑا ہے اوہ ٹرمپ نہیں ہوئے گا، اوہ اک نیوٹرل باڈی بنائی جائے گی، جیہڑی بہت سارے ملک جیہڑے نیں اوہ مل کر ڈیسائیڈ کرن گے۔ فیر جو ایہہ پولیٹیکل باڈی بنائی جائے گی، ایہدا وی ٹینیور ہووے گا، ایہہ ڈیسائیڈ ہووے گا کہ کدوں تک وے۔ فیر کیٹیگوریکلی وچ شامل کرو کہ at the end of the tunnel جیہڑا ہے اوہ کدھرے نہ کدھرے فلسطین دی ریاست ہووے گی، اوہدا ذکر ایٹ لیسٹ تسی ضرور پا دیو۔ تے ساتھ اوہناں نے ایہہ وی کیتا، کیونکہ پاکستان دا موقف ہے کہ اس وقت اگر تسی اس جینوسائیڈ نوں روکنا نہیں چاہندے پئے، تے کم از کم فیر اوہناں دی اک دن دا جیہڑی آکسیجن اوہناں نوں ملدی ہے، اوہ بریدنگ سپیس، اوہنوں روکن دا تے سبب نہ بنو۔ تے فیر سب ایہی سوچ کے چپ کر گئے نیں۔ ویسے میرے خیال وچ ایہہ جیہڑا پورا پلان ہے، میں ایہنوں پہلے دن توں ایڈووکیٹ کر رہی ہاں، جسٹ فار the سیک آف کہ اوہناں لوکاں نوں تھوڑا جیہا جیہڑا ہے، اک دن دا وی اگر سپیس ملدا ہے، اوتھے اگر قتل عام رکدا ہے، تے میرے واسطے ایہہ وی مینوں اپنی اک بہت وڈی وکٹری لگدی ہے۔ اس پوائنٹ نال میں اس چیز نوں لیکن شازیہ جی، تہانوں نہیں لگدا کہ قتل عام جیہڑا ہے، ایہہ تھوڑے عرصے واسطے تاں رک جائے گا؟ اوہ اپنے حقوق توں، اپنی چیزاں توں پچھے تاں نہیں ہٹ سکدے فلسطینی۔ اک فار the time being جیہڑی ایہہ چیز ہے، اوہدے وچ اک بریک لگ سکدا ہے، لیکن اک مستقل حل، تہانوں لگدا ہے کہ ایہہ پلان اک مستقل حل ہے؟ نہیں، ایہہ پلان تے فنڈامینٹلی فلاڈ ہے۔ ایہہ پلان فنڈامینٹلی فلاڈ ہے۔ اک وکٹم نوں ایہہ جیہڑا ہے نا، اوہ ہور وکٹمائز کردا ہے تے اپریسر نوں جیہڑا ہے اوہ ریوارڈ کردا ہے۔ ایہنے پورا اپ سائیڈ ڈاؤن کر دتا ہے پورا نیریٹو ہی۔ ایہہ یونائیٹڈ نیشن جدوں وچ آ کے، تے فیر تسی جینوسائیڈ نہیں کیتا، تسی اوہدے وچ ایہہ ایلیمنٹ انکلوڈ نہیں کیتا کہ جیہڑے لوک شامل نیں اوہناں نوں سزا لبھنی چاہیدی ہے۔ آئی سی سی دا کوئی وچ ذکر کوئی نہیں۔ تے ایہہ تے تسی ایہناں چیزاں نوں بہت نارملائز کر دتا ہے کہ جی اک روٹین دا کوئی انریسٹ سی تے پیس فورسز چاہیدیاں نیں، کوئی ڈیسائیڈ نہیں پیا ہوندا، چلو پیس فورسز۔ تے ایمبیگوئٹی اس لمٹ تک وے کہ کوئی وی سینسیبل بندہ ایہہ آکھ نہیں سکدا، انٹل اینڈ انلیس کہ اوہ صرف ایہہ نہ چا کے دینا چاہندا ہووے کہ اچھا ٹھیک ہے، چلو اگلے دن دی بمبارڈمنٹ رک جائے۔ باقی جتھے جیہڑا تہاڈا سوال سی، اوہ بڑا پرٹیننٹ سوال ہے، لیکن افسوس ہے وے کہ اوہدا جواب کسے کول نہیں، کیونکہ نہیں، ایہدا جواب ویسے دیکھو، ایہدا جواب فیر کیوں نہیں ہیگا؟ کیونکہ پاکستان وی اس چیز دے وچ شامل ہے۔ دوسرا، امریکہ دی اک پالیسی جیہڑی سمجھ توں باہر ہی ہے کہ کی بندہ ڈونلڈ ٹرمپ نوں آکھے۔ ویسے اک پاسے ہر جگہ تے اوہ ثالثی دا کردار ایہناں نوں ادا کردا پھردا ہے۔ تہانوں پتہ ہے کہ امریکہ اپنے بینیفٹس توں علاوہ کم نہیں کردا ہیگا۔ اسرائیل وی اسے طرح کردا ہے۔ ایہناں دے ڈیفینیٹلی اپنے کوئی نہ کوئی بینیفٹس وی جڑے ہوئے نیں۔ ذرا اوہناں تے روشنی پاؤ کہ ایہناں نوں کی مفادات ہو سکدے نیں ایداں دیاں کارروائیاں کر کے۔ دیکھو، میرا ہمیشہ توں ایہی رہیا ہے کہ جدوں تسی جیو پولیٹکس ویکھدے ہو نا، اک تے تہانوں ایموشنل نہیں تسی ہو سکدے، دوسرا اوہنوں اوہدے کلیئر اوہدے ٹریجیکٹری نال تہانوں ویکھنا پیندا ہے۔ جدوں اسی اس مسئلے دا حل ویکھن واسطے امریکہ دی طرف دیکھنے آں نا، اوہ پہلا قدم ہی غلط ہے۔ اوہدا اسرائیل اوہدا ڈریم پروجیکٹ ہے، اسی اوہدے کول ایکسپیکٹ کیوں کرنے آں کہ توں اپنا پروجیکٹ جیہڑا ڈسمینٹل کر دے؟ یا براڈر ویسٹ نوں اسی ایہہ ایکسپیکٹ کیویں کر سکنے آں؟ تے ویکھو، اسی پہلے سٹیپ توں ہی غلط آں۔ اسی اگر پاکستان دے معاملے چ گل کیتی جاوے کہ ایز اے ساورن سٹیٹ جنی ساڈی کپیسٹی ہے، اس کپیسٹی توں اسی اگے جا کے ہن انڈیویجولز اگر اوتھے جا کے کوئی جنگ کرنی شروع کر دین، اوہ انڈیویجول دا ڈسکریشن ہوندا ہے، لیکن سٹیٹ لیول تے جنا اسی کر سکنے آں، اسی کرنے آں پئے۔ اسی ہلی وی ایہہ مندے ہوئے کہ اس پلان دے وچ جیہڑا ہے نا بہت ساریاں کمیاں نیں، لیکن اسی ایہدی راہ چ رکاوٹ نہیں بنے۔ اساں آکھیا چلو دیکھنے آں، اگر تسی بہت چلاک ہو تے ویکھنے آں سانوں کوئی مارجن لگدا ہے یا نہیں۔ لیکن سوال ایہہ وے کہ جنہاں ملکاں دے کول اک کپیسٹی تے کیپیبلٹی ہے تے اوہناں کول پولیٹیکل ول کوئی نہیں۔ پولیٹیکل ول کیوں نہیں؟ پولیٹیکل ول اس واسطے نہیں کیونکہ مسئلہ تے سارا اوہی ہے نا کہ پاور کنسولیڈیٹ نہیں ہونی چاہیدی۔ اگر عرب نیشنلزم آ جاندی، اوہ وی پرابلم ہے۔ اگر فلسطینی جیہڑے نیں اوتھے اپنے آپ نوں سیٹل کر لیندے نیں، اوہ وی پرابلم ہے۔ اگر عراق وچ سکون آ جاندا ہے، اگر ایران چ رجیم چینج نہیں ہوندی، تے ایہہ ساریاں چیزاں آپس نال کنیکٹڈ نیں۔ تے اگر اسی جنا الزام اگر ویسٹ دی منہ طرف کر کے کریے کہ ویسٹ تے تہانوں منہ دے نال پیا کہندا ہے کہ جی تسی سارے دے سارے اورینٹلسٹ جیہڑے ہو، گلوبل ساؤتھ جیہڑے ہو، میں تہاڈے تے ہیجمنی قائم کرنی ہے۔ اوہنے تے نہیں تہاڈے نوں کوئی مغالطہ رکھیا۔ میں اسرائیل دی حمایت کرنی اے۔ اوہناں نے ہر صورت چ اسرائیل دی حمایت کیتی اے تے کس ڈگری تک جا کے کیتی اے کہ جینوسائیڈ نوں بیٹھ کے ایڈووکیٹ پئے کردے نیں۔ ہن کم تے ساڈا ہے نا، جیہڑے باقی لوک بہہ کے ٹریلین ڈالر دے اوتھے سودے پئے کردے نیں یا کرواندے نیں یا جو وی جنہاں دی جو وی کپیسٹی اے۔ اسی پاکستان دی جیہڑی فارن پالیسی اے، اوہدے واسطے پرابلم نہیں بننا چاہندے، لیکن کوئی وی انھا نہیں اس پورے صورتحال وچ کہ ایہہ سب کجھ نہیں، پاکستان دی، اک منٹ، آپاں پرابلم نہیں بننا چاہندے۔ پلیز کلیئر that point کہ پاکستان دی جیہڑی خارجہ پالیسی ہیگی، آپاں اوہدے واسطے جیہڑا نا اوہ پرابلم نہیں بننا چاہندے۔ مطلب کس طرح پرابلم کریئیٹ ہو کداں سکدی اے ویسے؟ دیکھو، ہر ملک دے ساورن کنٹریز دے نال تعلقات ہوندے نیں نا۔ میری کوئی ہووے کسے ملک دے بارے چ میں کجھ وی اچھا برا کہنا چاہواں، لیکن اگر اسی سٹیٹ ٹی وی تے اس طرح نیشنل ٹی ویز تے بہہ کے اس طرح دیاں گلاں کراں گے تے ڈپلومیٹکلی بہت پرابلمیٹک ہو جاندا اے، کیونکہ ہر چیز جیہڑی اے اوہ نیشن وائیڈ اے، کوئی سوشل میڈیا the plate form تے نہیں۔ ایتھے تہانوں بہت سوچ سمجھ کے ہر چیز جیہڑی اے، ایہہ نہیں ہو سکدا کہ میں کسے ہور جگہ دے اتے اک کم رکوان واسطے اپنے ملک دے بچے بھکھے مروانے شروع کر دے۔ ایہہ چیزاں بہت امپورٹنٹ نیں، ایہہ سینسیٹیویٹی بہت امپورٹنٹ اے۔ تے ایہدے علاوہ وی چیز نوں ڈسکس ضرور کیتا جا سکدا اے۔ اسی فلسطین دے وچ جینوسائیڈ رکوان واسطے اسی تے والنٹیئر وی کیتا اے کہ اسی فوج دین نوں تیار ہاں، لیکن اسی اپنی فوج اس طرح دین نوں بالکل تیار نہیں کہ اوتھے جا کے تسی اوہنوں مینڈیٹ وی نہ دسو، تسی اوہناں نوں ایہہ وی نہ دسو، کیونکہ اوہ تے بہرحال اک ساورن کنٹری دی لا ابائیڈنگ فورس اے۔ اوہنوں تسی جدوں تک دسو گے نہیں، اوہنے جا کے اوتھے کنج آپریٹ کرنا اے۔ تے تسی اگر اوہناں نوں اسرائیلی I D F دے نال جیہڑا اے نا، اوہناں نوں کہو گے کہ ایہناں دے نال شروع ہو جاؤ، تے ایسے تے نہیں ہو سکدا۔ نہ اسی اس گل نوں ایگری کیتا اے کہ اسی حماس نوں ڈس آرم کراں گے۔ حماس نوں اگر ڈس آرم کرو گے تے ریزسٹنس اوتھے ہووے گی کی؟ اوہدی گارنٹی کی اے؟ اگر تسی زمین تے ویکھو تے چند ڈاٹس دے علاوہ فلسطین ہن ہے کی اے؟ تے گراؤنڈ ریئلٹی تے فلسطینی ریاست تے بن ہی نہیں سکدی۔ اگر اک اکلوتی اک ہی ریاست بندی اے تے اوہدے وچ تسی ویکھ سکدے ہو کہ اوہدے وچ فلسطینیاں دے کی حقوق ہون گے۔ اچھا، اگر آپاں، ڈاکٹر صاحبہ، اگر ٹائم فریم دی گل کریے تاں تہانوں کی لگدا کہ کنا کو عرصہ جیہڑا ایہہ پلان اے، کنے کو عرصے تک کامیاب رہ سکدا اے؟ کوئی سال چل سکدا اے، 6 مہینے چل سکدا اے یا کوئی 2 سال چل سکدا اے؟ ایہہ پلان بالکل فیل اے، فلاپ اے۔ ایہنوں حماس نے منیا نہیں تے کسے وی ملک نے اپنی اور حماس دی بڑی اتھارٹی اے اوتھے فلسطین دے وچ۔ اگر حماس اس پلان نوں نہیں مندا تے ایہدا مطلب اے کہ صاف صاف جیہڑا نا اوہ فیر دوبارہ اک جنگ ہی اے۔ نہیں، حماس the authority دے علاوہ حماس دی پاپولیرٹی وی اے۔ ریسنٹلی اوتھے اک پول ہویا جیہدے وچ نمبر 1 تے لوکاں نے کہیا اگر اج الیکشن ہون تے مروان برغوثی، دوسرے نمبر تے مشال ناں دے کوئی حماس دے نیں پولیٹیشن، تے تیسرے تے چوتھے نمبر تے محمود عباس آؤندے نیں۔ اوہناں دی بڑی پاپولیرٹی وی اے۔ گل صرف ایہہ وے کہ کولمبیا دے پریزیڈنٹ نے آپشن پروپوز کیتی سی، میرے خیال چ اوہ سب توں زیادہ فیزیبل آپشن ایہہ ہووے کہ ایہدے وچ یونائیٹڈ نیشن دے تسی سیکیورٹی کونسل چ جان دی بجائے، جتھے ایہہ P5 دا رولا وے کہ جی پنج ملک نیں، اوہ ویٹو کرن دے یا نہیں، تسی جنرل اسمبلی چلے جاؤ۔ جنرل اسمبلی دے وچ پر کنٹری پر ووٹ اے، ہر کنٹری دے کول اک اپنے ووٹ the right اے۔ تے اک پروویژن اے جیہدے وچ جا کے تسی یونٹی فار پیس جیہڑی اے نا، اوہ کال کر سکدے ہو۔ تسی یونٹی فار پیس دی ریزولوشن کال کرو، اوہدے وچ ون کنٹری ون ووٹ ہووے۔ اوہدے بعد میجورٹی اگر ڈیسائیڈ کردی اے کہ اسرائیل اک اپارتھائیڈ سٹیٹ اے، ایہنوں پولیٹیکلی ایمبارگو کرو، ایہنوں ملیٹریلی ایمبارگو کرو یا اکنامیکلی کرو یا ایہدے نال کوئی وی کنیکشن کٹ کرو، ود ان اے ڈے جیہڑا نا، اوسے سیشن چ، اوسے دن اس پورے مسئلے دا حل ہو جانا۔ لیکن کیونکہ اوہ آلریڈی اوہ ریزولوشن جیہڑی اے اوہ پائپ لائن چ اے، اوہ کسے وی وقت جیہڑی اے اوہ پٹ آن ہو سکدی اے، تے فیر ایہنوں ہیپ ہیزرڈلی ایہنوں پروسیس کرایا گیا۔ اگر ایہہ پروسیس نہ ہوندا، ایہدے وچ چائنا تے رشیا ایہنوں ویٹو کردے، جیہڑا کہ اوہناں نے نہیں کیتا۔ کوئی وی بندہ اس بلیک میلنگ چ نہیں آؤنا چاہندا جی تسی ویٹو کر دتا سی، اج ویکھو جینوسائیڈ فیر سٹارٹ ہو گیا، کیونکہ اوہ ایہہ سمجھدے نیں کہ جیہڑا پرانا ورلڈ آرڈر اے، اوہ تے ویسے ہی اک دھکے دی مار اے۔ تے ایہہ جیہڑا براڈر ویسٹ اے نا، ایہنوں ایہہ بریٹن وڈز انسٹیٹیوشن اپنی موت آپ جیہڑے آپ دے پئے کھوددے نیں، ایہناں دی ایہہ اپنی تابوت وچ آخری کل ٹھوک لین، کیونکہ اسی تے اک نواں سویلائزیشن دا انیشیٹو دی گل پئے کرنے آں، نواں اکنامک ماڈل لے کے آؤن دی، نواں گورننس the system لے کے، اس تے اک نواں ورلڈ آرڈر لے کے پئے آؤندے۔ نواں ورلڈ آرڈر، ٹھیک ہو گیا۔ ڈاکٹر صاحبہ، سیلفشنیس اے اوہناں دی۔ بہت بہت شکریہ، تسی ٹائم دتا اور بڑی تفصیلی طور تے اس دے تے روشنی پائی اے۔ بہت شکریہ جی تہاڈے ٹائم the. ناظرین، غزہ جیہڑا اے، اوہ صرف اور صرف اک جغرافیہ نہیں اے اور اک نقشہ نہیں ہیگا، اک سیاسی بحث نہیں اے۔ غزہ انساناں دی بستی اے، اوہ بچے جنہاں نے صرف اور صرف بارود دیکھیا اے۔ اوہ ماواں جنہاں نے اپنے لخت جگر نوں مٹی تھلے دفن کیتا ہے، اوہ پیو نیں جیہڑے ملبے تھلے کھڑے ہو کے اپنے گھر دی جیہڑی چھت ہے اور گھر جیہڑے لوک ہے، اوہناں نوں تلاش کردے رہندے ہے۔ اوہ مسجداں، اوہ سکول، اوہ ہسپتال جتھے کوئی رحم نہیں کیتا گیا۔ ایہہ دنیا نوں اک شیشہ وکھاندے ہے کہ جی امن کاغذاں نال نہیں بندا، امن انصاف نال بندا ہے، امن انسانیت نال بندا ہے۔ عالمی برادری صرف اور صرف قرارداداں دے اتے نہ رکے، بلکہ عملی اقدامات وی کرے، تاکہ غزہ دے لوک جیہڑے نیں اوہ دوبارہ زندگی دی طرف واپس آ سکن۔ ایسی امید دے نال ایتھے لینے آں اک چھوٹی جیہی بریک۔ بریک توں بعد لتر پولا شروع کراں گے آپاں بھارت دا۔ Welcome back ناظرین، اور بریک تے جان توں پہلے میں آکھیا سی کہ جی بھارت دا جیہڑا نا اوہ لتر پولا کرنا ہے، لیکن میں ہن نا تنگ آ چکی ہوئی ہاں، کیونکہ بندہ مقابلہ یا لڑائی جھگڑا وی اوہدے نال کردا ہے جیہڑا اگلا بندہ وی تھوڑا تگڑا ہووے، تاں پہلے ہی ماڑے ہیگے آ۔ مطلب روزانہ کوئی نہ کوئی ایسا چوہا چھڈدے آ، اس چوہے دے اتے میں کی گل بات کراں؟ مطلب ہاسا آندا ہے۔ ہن تاں ایتھے کارٹون نیٹ ورک دیکھن دی بجائے بندہ صرف اور صرف پاکستان دے وچ بھارتی آرمی چیف دا بیان لا لوے تے ہاسا نہیں رکدا ہیگا، بچے لالچ لگے رہندے نیں۔ جناب، بھارتی آرمی چیف دا اصل فلم ہجے باقی ہے۔ ایہہ والا جیہڑا بیان ہے نا، اوہناں دی ذہنی ساخت دی عکاسی کردا ہے، جیہڑا کہ عسکری حقیقتاں دی بجائے سیاسی ضرورتاں تے فلمی مکالمیاں نوں جنم دیندا ہے۔ لیکن بھارت ایہہ چیز سمجھ لوے کہ پاکستان فلمی دنیا دا حصہ نہیں ہیگا، بلکہ اک بہت وڈی حقیقت ہے جو اج تک کئی امتحانات دے کے وی اپنے آپ نوں منوا چکی ہے۔ اک ذمہ دار، مستحکم، مضبوط تے ہمہ وقت تیار ریاست۔ اس پوری کہانی دا آغاز جیہڑا ہے نا، جتھے بھارت دی دفاعی صلاحیتاں عالمی سطح دے اتے بے نقاب ہو چکیاں نیں اور پاکستان نے اک واری فیر اپنے عزم تے حوصلے دے نال دنیا نوں ایہہ پیغام دتا ہے کہ اوہ کسے وی جارحیت دا منہ توڑ جواب دین واسطے نا بالکل تیار بیٹھا ہے۔ بھارت دے آرمی چیف، یعنی بھارت دے chief of army staff general Upendra نے آپریشن سندور وچ پاکستان دے ہتھوں بدترین شکست، یعنی انتہائی لک توڑ کے رکھ دتا ایہناں دا۔ اک واری فیر اس توں بعد وی سخت بیانات جاری کیتے۔ اوہناں دا کہنا ہے کہ جی آپریشن سندور جیہڑا ہے نا، اک تاں مینوں سمجھ نہیں آندی، ایہہ میرا پروڈیوسر مینوں بار بار کہندا ہے کہ بھئی جی یہ ٹاپک کرنا ہے، کیسے کر لیں بھئی؟ اجے تک اوہناں دی فلم نہیں ختم ہوندی پئی کہ جی اس فلم نوں نام دتا ہے جی آپریشن سندور 1.0۔ پتہ نہیں کنا کو بورا ایہہ سندور دا رکھی پھردے آ، جیہڑا ایہناں نے پاکستان بھیجنیاں نیں بھئی متھا بھری جاؤ سندور دے نال۔ کہندے آ کہ جی آپریشن سندور 1.0 صرف ٹریلر سی، فلم ہجے شروع نہیں ہوئی۔ مستقبل دے وچ اسیں پوری تیاری نال آواں گے، جو سبق دینا ہوئے گا اسیں دیواں گے۔ اچھا، بھارتی میڈیا دے مطابق ایہہ جیہڑے جنرل اپیندر نیں، اوہناں نے نئی دہلی دے وچ کسے نال گل بات کردے جیہڑے نا ہوئے، اوہناں نے آکھیا کہ جی 88 گھنٹے دے اس جنگ دے آپریشن تے نتائج جیہڑے نیں اوہ مایوس کن ہو سکدے نیں، لیکن بھارت جیہڑا ہے اوہ مزید کارروائی کرن واسطے تیار ہے۔ ہن ایتھے ایہہ چیز میرے دیکھن آلیو واضح رہے کہ ایسی سال مئی دے وچ بھارت نے پاکستان دے خلاف مہم جوئی، یعنی کوئی ہاتھا پائی کرن دی کوشش کیتی سی، جیہدے وچ پاکستانی فضائی تے زمینی افواج نے دشمن نوں جیہڑا نا اوہدا دند جیہڑے نیں اوہ کھٹے کرتے۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ سمیت کئی عالمی ذرائع نے وی اس جیہڑا نا چیز دے اتے پاکستان دی شاندار کارکردگی نوں مزید سراہیا وی ہے، تعریف وی کیتی ہے، جیہدے وچ بھارت دے بہت سارے جہاز وی ڈیگے گئے، جدکہ پاکستان دے کسے وی طیارے نوں نقصان نہیں پہنچیا۔ ٹھیک ہے، پاکستانی شاہیناں نے بھارتی رافیل طیاریاں نوں وی نشانہ بنایا، جیہڑا کہ اوہ 6-0 والا معاملہ بڑا چلیا سی۔ ٹھیک ہے، میں نہیں کردی ایتھے، پتہ چلے کہ ہور کوئی شگوفہ چل گیا۔ اچھا، بھرپور جوابی کارروائی جیہڑی نا اوہ دتی ہے اور فوجی چوکیاں تے توپ خانیاں نوں وی تباہ کیتا، جس توں بعد بھارتی افواج دیاں جیہڑیاں بڑکاں سی نا، اوہ صرف اور صرف سوشل میڈیا تے عالمی میڈیا تک ہی محدود رہ گئیاں۔ دوجے پاسے، ایہہ تاں تہانوں میں پس منظر دسیا ہے، دوجے پاسے اک ہور نویں چیز دیکھن نوں آ رہی ہے کہ دبئی ایئر شو دے وچ بھارتی فضائیہ دا اک لڑاکا طیارہ تیجا، آئی مین سوری تیجس، سوری سوری، تیجس ہو گیا نا، ساڈے ایتھے تیجا وی کہندے۔ اچھا، بھارتی فضائیہ دا ایہہ لڑاکا طیارہ تیجس اس ٹائم عالمی سطح دے اتے بالکل اک مذاق بنیا پھردا ہے، جیہدے وچ آئل لیک ہوندا ہویا واضح دکھائی دیندا ہے۔ میں چاہواں گی کہ ایتھے ذرا دکھاؤ ذرا دیکھن آلیاں نوں وی۔ اچھا، جیہدے وچ بھارت دی دفاعی صلاحیتاں نوں اک واری فیر بے نقاب جیہڑا نا اوہ طیارہ کردا اے۔ اس واقعے نے بھارتی فضائیہ دی جیہڑا کمزوریاں اے، اوہناں نوں وی واضح کردے ہوئے ایہدے ناقص معیار نوں وی اجاگر کیتا اے کہ جی آہ ساڈا طیارہ اے۔ بھارت خیر اس خرابی نوں عارضی طور تے بند کرن واسطے اک شاپنگ بیگ دا سہارا وی لیندا اے، جو کہ بھارتی فضائیہ دی اک بدترین معیار دی عکاسی وی کردا اے کہ بھئی تیل روکن واسطے شاپنگ بیگ لا دتا۔ اس منظر نے نہ صرف بھارتی فضائیہ دی ساکھ جیہڑی اے نا، اوہنوں شدید نقصان پہنچایا، بلکہ بھارت دے جنگی جنون نوں وی عالمی سطح دے اتے مزید تنقید دا نشانہ وی بنایا۔ عالمی سطح دے اتے بھارت دی جنگی طاقت دے دعوے تے دعوے دے وچ حقیقت واضح فرق ظاہر کردی اے۔ بھارتی فضائیہ دے ناقص معیار تے غیر محفوظ طیارے ہن بارہا عالمی سطح دے اتے بے نقاب ہو چکے نیں اور اس واقعے نے اک واری فیر اوہناں دعویاں نوں وی مسترد کیتا اے، جیہڑا کہ بھارت دے وچ اپنی فضائیہ دی طاقت دے حوالے نال کردا رہندا اے کہ بھئی اسیں بڑی شے آں۔ اس توں پہلے وی بھارت نے پاکستان دے خلاف اپنی دفاعی صلاحیتاں دا مظاہرہ کرن دی کوشش کیتی سی، لیکن اس طرح دے واقعات نے بھارت دی حقیقت نوں دنیا دے سامنے ہمیشہ ننگا ہی کیتا اے۔ اس توں ایہہ چیز ثابت ہوندی اے کہ جنگی جنون تے بڑھکاں ایہہ بے بنیاد ہو سکدیاں نیں، جدکہ تہاڈی عسکری صلاحیت حقیقت دے وچ اوہدا معیار کجھ ہور ہی دسدیاں نیں۔ پاکستان نوں گدڑ پپیاں دین والے اس بھارت دی دفاعی صنعت دی کمزوری دا پردہ چاک تاں ہو چکیا اے۔ ہن دنیا جان چکی اے کہ بھارت دی فضائیہ تے دفاعی صلاحیتاں دے وچ ہن کجھ وی بہتری نہیں ہیگی اور نہ بہتر کرن دی ضرورت اے۔ تیجے پاسے امریکہ نے اک بہت وڈے کریک ڈاؤن they تحت 200 بھارتی شہریاں نوں بھارت واپس بھیج دتا اے، جیہدے وچ بدنام زمانہ گینگسٹر انمول بشنوئی تے پنجاب دے وچ مطلوب دو فرار ملزمان وی شامل نیں۔ انہاں افراد دے وچ 197 غیر قانونی طور تے امریکہ وچ مقیم افراد وی شامل نیں۔ گینگسٹر انمول بشنوئی دا انکشاف جیہڑا نا اوہ بھارتی میڈیا دے مطابق اوہ ایہہ سامنے آیا کہ جی انمول بشنوئی، جو کہ بھارت دے مشہور گینگسٹر لیڈر، اک مشہور گینگ لیڈر وی ہیگا، بڑا چلیا سی پچھلے دنوں، لارنس بشنوئی۔ ایہہ جیہڑا انمول بشنوئی اے، ایہہ لارنس بشنوئی دا چھوٹا بھرا اے۔ ایہہ وی متعدد سنگین جرائم دے وچ جیہڑا نا اوہ مطلوب اے اور ایہدے اتے سابق بھارتی وزیر بابا صدیق دے قتل تے اداکار سلمان خان دے گھر دے باہر فائرنگ کرن ورگے جیہڑے مقدمات نیں، ایہہ وی درج نیں۔ تحقیقات ایہہ وی دسدیاں نیں کہ انمول بشنوئی نے اپریل دے وچ جعلی پاسپورٹ استعمال کردے ہوئے بھارت توں فرار ہون توں بعد امریکہ تے کینیڈا دے درمیان جعلی روسی دستاویزات دے اتے سفر کیتا۔ اس دوران ایہدا بھرا لارنس بشنوئی بیرون ملک بہہ کے گینگ دیاں سرگرمیاں وی چلاندا رہیا۔ امریکی حکام نے گزشتہ سال کیلیفورنیا دے وچ انمول بشنوئی نوں پھڑ لیا، یعنی پھڑنا اس لحاظ نال کہ نظر رکھنا شروع کر دتی اوہدے اتے، اوہدی نگرانی جیہڑی اے نا، اوہ شروع کر دتی۔ فیر نگرانی تاں شروع کر دتی بھئی ایہہ بندہ کردا کی اے، ایہدیاں سرگرمیاں کی اے۔ بعد دے وچ اوہنوں حراست وچ لے کے اوہنوں ڈیپورٹ وی کر دتا گیا۔ بھارتی میڈیا دا ایہہ کہنا اے کہ امریکی حکام نے ملزم دی ملک بدری دی اطلاع تازہ تازہ ہی بابا صدیق دے خاندان نوں دتی اے۔ بابا صدیق دے اہل خانہ نے امریکی حکام نوں اپنی قانونی درخواست دائر کیتی سی، جس دے نتیجے وچ انمول بشنوئی دی ملک بدری دی کارروائی کیتی گئی۔ انہاں دا مطالبہ ہے کہ انمول بشنوئی نوں دلی پہنچدے ہی فوری طور تے نپ لیا جائے، یعنی گرفتار کر لیا جائے۔ اس واقعے نے بھارت دے وچ موجود گینگسٹرز دے عالمی نیٹ ورک تے انہاں دے غیر قانونی طریقیاں نوں بے نقاب وی کر دتا ہے، جد کہ انمول بشنوئی دی ملک بدری نے امریکہ دے قانون نافذ کرن والے اداریاں دی کامیاب کارروائیاں دا ثبوت وی دتا ہے۔ آخر وچ ایہہ وی ہے کہ بھارتی آرمی چیف دے حالیہ اشتعال انگیز تے غیر ذمہ دارانہ بیان وچ جنہاں انہاں نے آکھیا کہ جی نام نہاد آپریشن سندور نوں محض اک ٹریلر قرار دیندے ہوئے ایہہ دعویٰ کیتا ہے۔ اصلی فلم تو باقی ہے ابھی، پکچر تو ابھی باقی ہے میرے دوست، ہیں۔ اوہنے اک مرتبہ فیر اوہ جیہڑا خطرہ موجود سی نا، اوہ جیہڑا سینما زدہ جیہڑی اک طرح دی ذہنیت ہے نا، اوہنوں وی بے نقاب کردا ہے، جیہڑا کہ قومی سلامتی ورگے حساس معاملے نوں وی اک فلمی ڈائیلاگز تے بالی ووڈ دی مبالغہ آمیز زبان یا اس چیز دے اتے ہی مبنی رہندا ہے۔ اگر بھارتی جیہڑے حکمران نیں، خاص طور تے فوجی قیادت ہے، اوہدے وچ ماڑی جیہی وی کوئی شرم ہوندی تے اوہ اس آپریشن سندور دا نام جیہڑا نا اوہ نہ ہی لیندے تے چنگا سی، کیونکہ جنی جگ ہنسائی اس ناں دی ہو چکی ہے، ہن بندا نہیں سی ناں لینا تے نہ ہی ڈائیلاگ بازی کرنا۔ اور حقیقتاً بھارت دے غرور تے اوہدے ارماناں دا تندور بنیا پھردا اے۔ بھارتی عسکری قیادت دی ایہی غیر سنجیدگی جیہڑی اے، خطے دے امن واسطے مسلسل اک خطرہ اے اور خطرہ مزید ودھدا جا رہیا اے۔ اور ایہہ حقیقت وی پوری طرح واضح کردی اے کہ جنگ جیسے معاملے دے اتے سیاسی فائدے، پروپیگنڈے تے قوم پرستانہ جنون دے تحت کسے طرح دا فلمی رنگ دے کے اوہنوں پیش نہیں کرنا چاہیدا۔ ایہدے برعکس اگر دیکھیا جائے پاکستان نوں، یعنی سانوں، تے پاکستان نے ہمیشہ دی طرح بردباری، پیشہ ورانہ ذمہ داری اور مکمل اک اسٹریٹجک تیاری اور انتہائی سنجیدہ رویے دے نال اس بیانیے دا جواب دے کے دنیا نوں ایہہ چیز باور کرائی اے کہ حقیقی ذمہ داری فلمی مکالمے نہیں، بلکہ حکمت، ذمہ داری تے عملی صلاحیت نوں ظاہر کردی اے اور اوتھوں ہی ظاہر ہوندی اے۔ بھارتی آرمی چیف دا ایہہ جیہڑا بیان اے کہ جی اصل فلم ابھی باقی ہے، ایہہ بیان اوہدی ذہنی ساخت دی جیہڑا نا اوہ عکاسی کردا اے۔ اور اک ٹپیکل ایہناں the mind seat اے جیہدی ایہہ ترجمانی کردا اے کہ جی فلم ایہہ تسی کھیڈ لو نا فلم، تسی فلم کرنی کیہڑی اے ویسے؟ مطلب انسان دے وچ کوئی عقل، کوئی شعور، کوئی نہ کوئی چیز ایسی ہوندی اے کہ بندہ عقل دا استعمال کردے۔ آرمی چیف ورگا بندہ بھارت دا، اوہ ایہہ بیان دیوے کہ جی فلم ابھی باقی ہے، تے اس توں اگے میں کی کہہ سکدی ہاں؟ میرے خیال چ جنی میں تمہید ایہہ بنھی اے نا، جو جو میں کچھ بیان کیتا اے، ایہہ وی میرا ایہناں دے اگے اس طرح اے کہ جیویں وہ بھینس کے آگے جو نا وہ بین بجانے کے مترادف ہے کہ بھئی اوہنوں سمجھ تاں آنی کوئی نہیں اے۔ سو بھارت واسطے ایہی پیغام اے کہ جی اپنے اندر دے جیہڑے گینگسٹر، جیہڑا نیٹ ورک اے نا، ایہنوں کنٹرول کرو، پہلے اوتھے سنبھال لو، پہلے اوہ والیاں فلماں سنبھال لو، فیر باقی فلم ساڈے نال چلا لیو۔ پہلے وی چلائی سی نا فلم، اوہدا جواب مل گیا سی، بری طرح فلاپ ہویا تہاڈا آپریشن 1.0۔ کر لا توں آپریشن 2.0 تے 3.0 وی کر لا۔ اک چیز بار بار ہندوستان نوں سمجھنی چاہیدی اے کہ بحیثیت ہندوستان ایہنوں چاہیدا اے کہ ایہہ نہ صرف پاکستان بلکہ کسے وی دوسرے ملک دے نال پنگا نہ لوے تے بہتر۔ ایہنوں ایہہ چیز پتہ ہونی چاہیدی اے کہ مسلمان پوری دنیا چ پھیلیا ہویا اے، مسلم ممالک دی تعداد زیادہ اے۔ ہندوستان پوری دنیا دے اتے صرف اک ہی ملک اے ہندوآں دا۔ جیہڑا ہندوآں دا ملک اے، ایہہ ذرا غور نال سنیے، اوہ صرف اک ہی اے، ہندوستان۔ ہندوستانیاں توں علاوہ ہندو ہور کسے ملک چ نہیں وسدے ہیگے۔ مسلماناں دے کئی ملک نیں۔ ایتھوں اک چلیا نا بٹن نپیا تے پورا تباہ اے۔ اک اک انچ نپیا پیا ایتھے پاکستان نے۔ لیکن پاکستان دی فوج جیہڑی اوہ بڑی سمجھدار فوج اے، اوہ اس طرح منہ چک کے کوئی وی جواب نہیں دے دیندی اے۔ اوہ جو ضروری سمجھدی اے کہنا، اوہ کہندی اے۔ میرے خیال چ تاں میں دیکھیا کہ ڈی جی I S P R جیہڑے نیں نا، اوہ وی ہن کوئی پریس کانفرنس جیہڑے نا، اوہ کہندے آ کہ میں نہ ہی کراں تاں بہتر اے، بھئی ایہناں نوں کی جواب دیواں میں۔ بہرحال، ایتھے لینا اک چھوٹی جیہی بریک، بریک توں بعد گل بات جاری اے۔ بیک ناظرین، اور پروگرام دا جیہڑا آہ حصہ اے نا، ایہنے دماغ تھوڑا جیہا ٹھنڈا کرتا اے، پہلے تھوڑا جیہا تتا سی کہ جیہڑے دو ٹاپکس کتنے بڑے ہیوی سی، لیکن تہاڈے نال نال بہت سارے لوک ایسے ہون گے جنہاں نوں پتہ ہی نہیں ہوئے گا کہ بھئی اج کیہڑا عالمی دن چل رہیا اے۔ ایہہ مینوں وی نہیں پتہ سی۔ مینوں اج سویرے ہی میرے پروڈیوسر نے دسیا کہ جی اج ساڈا عالمی دن اے۔ میں کہیا کی مطلب اے؟ کہندا جی مرداں دا عالمی دن اے۔ میں کہیا چلو بہت بہت مبارک ہووے تہانوں۔ سو ناظرین، دنیا بھر دے وچ جیہڑا نا 19 نومبر نوں مرداں دا عالمی دن منایا جاندا اے، جیہدا مقصد مرداں دی قربانی، کردار تے اوہناں دے معاشرتی کردار دی تعریف کیتی جاندی اے۔ ایہہ دن جیہڑا نا اوہناں پیوواں واسطے اے، اوہناں بھراواں واسطے اے، اوہناں شوہراں واسطے اے، بیٹیاں واسطے اے، دوستاں دے نام اے، جیہڑے بڑی خاموشی دے نال اپنی زندگی دیاں ذمہ داریاں نبھاندے آ، کسے نوں کچھ نہیں کہندے، ٹھیک اے، اپنے پیاریاں دی حمایت کردے آ، لیکن اکثر خود ہی تھک ہار کے جیہڑا نا اوہ دوسریاں دا سہارا بن جاندے آ، لیکن دسدے نہیں ہیگے۔ ایہہ مرداں دے عالمی دن دی ابتدا ویسے ہوئی کتھوں سی؟ مرداں دے عالمی دن دی ابتدا جیہڑی اے اوہ 1990 دی دہائی دے آغاز دے وچ ہی امریکی سماجی کارکن تھامس اوسٹو نے کیتی سی۔ ابتدا دے وچ اس دن نوں زیادہ تاں خیر کوئی پذیرائی حاصل نہیں ہوئی، نہ کوئی اینا مشہور ہویا، لیکن 1999 دے وچ ویسٹ انڈیز دے پروفیسر ڈاکٹر جیروم تلک سنگھ نے اس دن نوں باقاعدہ منظم طریقے نال متعارف کرایا۔ اوہنے کہیا بھئی اسی کھڑونے آں مرداں دے حقوق واسطے، اور 19 نومبر دی تاریخ جیہڑی اے اوہدا انتخاب کیتا، اوہنوں منتخب کر گئے، جو اوہناں دے والد دی سالگرہ تے ملک دے وچ اتحاد دی اک اہم یاد نال جڑی ہوئی سی۔ اج دنیا بھر دے 80 توں زیادہ ممالک جیہڑے نیں اوہ اس دن نوں مناندے نیں، اور مرداں دے عالمی دن دا مقصد جیہڑا ہوندا اے اوہ ایہہ ہوندا اے کہ مرداں دی معاشرتی، ذہنی، جسمانی صحت ورگے جیہڑے مسائل نیں اوہناں اتے گل بات کیتی جاوے اور اوہناں دے کردار نوں جیہڑا نا اوہ مزید اجاگر کیتا جاوے، اوہناں دی کی اہمیت اے اوہدے اتے روشنی پائی جائے اور صنفی توازن تے باہمی احترام نوں وی مزید فروغ دتا جاوے۔ اچھا، ایہہ دن با دن مرداں نوں جیہڑے درپیش چیلنجز نیں، اوہناں دے ذہنی دباؤ، خودکشی دی بلند شرح تے سماجی توقعات دے اتے وی گفتگو کرن دا موقع فراہم کردا ہے۔ ایہہ دن ویسے ایہہ چیز وی یاد دلاندا ہے کہ مرد جیہڑا ہے مضبوط تاں نظر آندا ہے، لیکن اوہ وی تھکدا ہیگا، ٹٹدا وی ہیگا۔ اوہنوں وی سہارے دی تے حوصلے دی ضرورت ہوندی ہے۔ مرداں دے عالمی دن نوں منان وچ جیہڑا نا اوہ ساڈے معاشرے دے وچ موجود جیہڑے مردانہ کرداراں دی مثبت مثالاں نوں سامنے وی لے کے آ سکدا ہے اور اوہناں دے مسائل نوں تسلیم وی کر سکدا ہے۔ اگرچہ اقوام متحدہ نے خواتین دے عالمی دن نوں باضابطہ طور تے تسلیم کیتا ہے، پتہ نہیں ہن ایتھے بڑھیاں نے اپنا ایہہ عالمی دن خود کھوہ کے منوایا، کیونکہ اوہ عورت اپنی مرضی کروا لیندی ہوندی ہے نا۔ پتہ نہیں اوہنے منوایا ہے یا کی چیز ہیگی ہے، لیکن ایہہ ہے کہ پوری دنیا دے وچ عورتاں دا دن تاں منایا جاندا ہے، لیکن مرداں دا دن نہیں منایا جاندا۔ سرکاری طور تے اس دن نوں جیہڑا نا اوہ تسلیم نہیں کیتا گیا۔ مرداں دے اس عالمی دن نوں سرکاری طور تے تسلیم نہیں کردے ہیگے۔ ایہدی وجہ ایہہ وی ہے کہ خواتین دے حقوق دی عالمی تحریک زیادہ منظم تے تاریخی حیثیت رکھدی ہے، جدکہ مرداں دے عالمی دن واسطے عالمی سطح دے اتے حکومتی اتفاق ہجے تک نہیں ہویا۔ مرداں دے عالمی دن دی جیہڑی تھیم ہے، اوہ ہر سال مختلف ہوندی ہے۔ ایہہ نہیں ہوندا کہ جی مرداں دا عالمی دن آ گیا تے بس منا لو۔ ایہہ ہر سال اک جیہڑی تھیم ہے نا، اوہ وی مختلف ہوندی ہے۔ یعنی پچھلے سال جیہڑی تھیم سی، اوہ سی مینز ہیلتھ چیمپئنز۔ ایہہ تھیم سی جیہدا مقصد سی کہ مرداں دی صحت تے فلاح و بہبود نوں بہتر بنایا جائے۔ اچھا، اس سال دی جیہڑی تھیم ہے، اوہ ہیگی ہے سیلیبریٹنگ مین اینڈ بوائز، جیہڑا کہ مرداں تے منڈیاں دے وچ مثبت مردانہ رول ماڈلز نوں سراہنے اور اوہناں دے سماجی، ثقافتی اور ذاتی شراکت نوں تسلیم کرن دے اتے جیہڑا نا اوہدی توجہ رکھی گئی ہے۔ اس تھیم دے وچ صنفی مساوات دے اتے وی زور دتا گیا اور اس گل نوں مزید چکیا گیا ہے کہ مرد اور منڈے جیہڑے نیں، اوہ کداں اپنے خاندان نوں اور اپنی کمیونٹیز دے وچ اہم کردار وی ادا کر سکدے آ۔ مرداں دا عالمی دن اک موقع ہے جتھے جیہڑا نا مرداں دی قربانیاں، کردار تے مسائل دے اتے گل بات کیتی جاندی ہے تاکہ دنیا جیہڑا نا ایہدے اتے ویکھے اور ایہنوں تسلیم وی کرے اور ایہنوں بہتر کرن واسطے مزید جیہڑا نا کوشش کیتی جاوے۔ ایہہ ساری تمہید جیہڑا کرن دا مقصد ایہہ ہے کہ اکثر ویسے تاں اپنے معاشرے دے وچ جیہڑا نا اوہ بڑا اک سافٹ ٹارگٹ ہوندا ہے خاتون جیہڑی ہے، اور عورت جیہڑی ہے اپنے جذبات دی ترجمانی وی بہتر کر لیندی ہے۔ اور حالانکہ ایہہ چیز آکھی جاندی ہے کہ جی عورت نوں سمجھنا بڑا مشکل ہے۔ جیہڑا انسان بولدا بہت زیادہ ہووے نا، اوہنوں سمجھنا اینا مشکل نہیں ہوندا، اوہدے بولن نال انسان اوہنوں سمجھ سکدا ہے۔ اگر سمجھنا بہت مشکل کم ہے اور سمجھنا چاہیدا ہے، تے اوہ اک ایسی ذات ہے جیہنوں مرد کہندے آ، کیونکہ مرد اپنے جذبات دسدا نہیں ہیگا۔ اوہ چاہے جنا وی ٹٹیا ہووے، اوہ دسدا نہیں ہیگا۔ اک تاں اوہ کہ قدرتی طور تے، فطری طور تے مرد نوں اللہ تعالیٰ نے مضبوط بنایا ہے، لیکن اپنے معاشرے دے وچ بہت سارے لوکاں نوں ایہہ چیز پتہ نہیں ہیگی کہ سائنٹیفکلی وی مرد دے جیہڑے دل دیاں دیواراں نیں سائیڈ دیاں، اوہ بلڈ پریشر جیہڑا بلڈ ویسلز نیں اوہناں وچ آندیاں نیں تے اوہدا بہاؤ بڑی مضبوطی نال کنٹرول کردیاں ہے۔ بنسبت عورت دا جیہڑا دل ہے اوہ تھوڑا کمزور ہوندا ہے، اوہ بلڈ ویسلز اونا بلڈ جیہڑا فلو چک نہیں سکدیاں، تاں کر کے دل برداشتہ تے سافٹ جیہیاں ہوندیاں نیں۔ ایہہ سائنٹیفکلی وی جیہڑا نا اوہ پروون چیز ہیگی ہے۔ لیکن اگر آپاں قدرتی نیچر they اتے آئیے تے اپنے معاشرے دے وچ اگر دیکھیا جاوے، عورتاں دے بارے چ بڑی گل ہوندی ہے کہ جی عورت مظلوم ہے تے فلاں مظلوم ہے، ایہہ ہو گیا تے فلاں ہو گیا، رونا پٹنا۔ لیکن مرد اپنے معاشرے دے وچ سب توں زیادہ نگلیکٹ ہوندا ہے۔ سب توں زیادہ اگر ذمہ داریاں ہوندیاں نیں تاں صرف اک مرد دے موڈھیاں دے اتے ہوندیاں نیں۔ گھر دے وچ اوہنے بجلی گیس دے بل وی دینے ہے، گنڈھا ٹماٹر وی پورا کرنا ہے، بچیاں دا خیال وی رکھنا ہے، بیوی نوں وی ٹائم دینا ہے اور ڈیوٹی وی کرنی ہے۔ اور کدی کدی تاں اس طرح ہوندا ہے کہ اوہ جدوں شام نوں واپس اپنے گھر جاندا ہے اور اپنے گھر دا دروازہ کھولدا ہے اور دیکھدا ہے کہ اوہدی بیوی کھڑی ہوئی ہے، اوہنوں نہیں پتہ ہوندا کہ ایہہ پتہ نہیں کامیابی لے کے آیا ہے، ایہہ پتہ نہیں ناکامی لے کے آیا ہے، اور اوہدے تے چڑھائی کر دیندے۔ یعنی اوہنوں سمجھیا نہیں جاندا۔ اگر سمجھن دی ضرورت ہے اپنے معاشرے دے وچ، تے اک مرد نوں سمجھن دی ضرورت ہیگی ہے۔ مرد دا کردار صرف ایہی نہیں کہ بحیثیت اوہنوں شوہر ہی سمجھیا جائے۔ ہو سکدا ہے کہ اپنے آسے پاسے جیہڑا اپنا پیو ہے، اپنے دل دیاں گلاں شاید نہ کر سکدا ہووے، اوہدے کولوں پچھنا چاہیدا ہے کہ یار، تیرے دل چ کوئی گل تاں نہیں ہیگی؟ یا تسی اپنے بھرا کولوں پچھو کہ کوئی گل تاں نہیں کرنا چاہندا، کوئی مسئلہ پریشانی تاں نہیں ہیگی ہے۔ اپنے کسے وی یار بیلی کولوں پچھ سکدے ہو، کیونکہ مرد اپنے جذبات نوں زبان دے راہیں جیہڑا نا اوہ اونا ایکسپلین نہیں کردا جنا کہ کرنا چاہیدا ہے۔ سو اج مرداں دے عالمی دن دے اتے جنے وی مرد حضرات نیں، اوہناں نوں ایہی میں کہنا چاہواں گی کہ تسی اپنی زندگی جس طرح جینا چاہندے ہو، اس طرح جیو۔ اور تہاڈے آسے پاسے اگر کوئی ایسا فرد ہیگا ہے، تہاڈی ماں ہے، بھین ہے، بیوی ہے، کوئی وی ہیگا ہے، اور تسی کوئی دل دی گل کرنا چاہندے آ، تے توڑ دیو ذرا اس فریم نوں کہ جی اللہ تعالیٰ نے بڑا مضبوط بنایا مینوں تے میں بول نہیں سکدا۔ بولو، اپنے دل دی گل کرو جنی کر سکدے او۔ بہرحال، تسیں مینوں ہن دیو ایتھوں اجازت۔ تہاڈے نال ملاقات ہوئے گی ہن اگلے پروگرام دے وچ۔ اودوں لئی اللہ نگہبان۔